تہواں وچوں بچے مچھیاں دے پیٹاں چوں کڈ کے تے سمندراں دے کناریاں تے اتار دے تے جنوں رکھن تے آئے وگدے دریا چ موسیٰ نوں پار لگا دے تے جنوں نہیں رکھن تے آئے جنوں رکھن تے آئے ساری دنیا تے پانی پانی ہے اپنے نوح نبی نو دودھی پہاڑ تے پہنچا دے اور میں تے ادو آخیا سی اج پھر میں آنا میاں دریا بھی اس نو ڈوبدا نہیں دریا بھی اس نو ڈوبدا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے او آسمان تو ڈگ کے نہیں مردا بوٹا جس دے رزق دا ہریا ہوئے اوے چخاوی اس نو بال دی نہیں رشتہ جس دا خدا نال جڑیا ہوئے دریا بھی اس نو ڈوبدا نہیں ہاتھ جس دا خدا نے پھڑیا ہوئے او چخاوی اس نو ساڑ دی نہیں رشتہ جس دا خدا نال جڑیا ہوئے بھین پائی تے ماپے اونوں یاد پیندے جیڑا موت دے سفر تے تریا ہوئے اکھاں پھیر جاندے کئی یار بیلی اوکھا ویلا جس ویلے سر تے بنیا ہوئے میرے برادر میں دس رہا وا ابراہیم علیہ السلام اتوں نکلتے نے بخریت نکلتے نے بخیر نکلتے نے کہ ہونا دے کی نے گل سننے والی ہے انی ذاہب الی ربی سیادین اے اللہ لے ہن میں تیرے واسطے سب کچھ ہی چھڑ دیتا وطن چو نکلے میاں بابل شہر نو خیر باد کیا تے جا کے ایک حران شہر اوتھے چلے جاندے نے اس حران شہر دے اندر ابراہیم علیہ السلام دا چاچا رہندا او دا نام ہے ہاران انج معلوم ہوندا ہے کہ دے نام تے شہر پیا سی اوتھے گئے جا کے خدا کی توحید دی دعوت دیتی رب دا کرنا انج ہویا ایدی ایک بیٹی ہے تے ایک بیٹا بیٹی دا نام سیرا تے بیٹے دا نام لوط گل سمجھ آ رہی جے اس چاچے دے پتر دا نام لوط تے دھی دا نام سیرا رب دیاں مرضیاں چاچے نو تے ایمان نصیب نہیں ہویا چاچے دی دھی سیرا بھی مسلمان ہو جاندی ہے تے بیٹا لوط بھی مسلمان ہو جاندا ابراہیم علیہ السلام تے ایمان لیا ایک دن ایسا آیا کہ چاچا مسلمان تے نہیں ہوندا اون جی آندا چل ابراہیم اے میری بیٹی مینوں چھڈ گئی ہے تے چل تیرے نال نکاح ہی کر دینے ہیں اے سیرا مائی میرے ابراہیم نبی دے نکاح چا جاندی ہے تے ہن تبلیغ کردے نے چاچا بھی مخالف ہو گیا چاچے نے اپنے پتیجے تے جوائی ابراہیم نو تے اپنی بیٹی نو تے اپنے پتر لوط نو آکھیا نکل جاؤ میرے گھر چوں ابراہیم علیہ السلام لوط علیہ السلام نو نال لے کے تے مائی سارا رضی اللہ تعالی عنہ نو نال لے کے تو نکل جاندے نے تے جوں چلدے نے رات مصر آ جاندا مصر جدوں آ جاندا تے مصر دا بادشاہ فرعون بڑا بدکار بدماش زانی شرابی انہیں اعلان کیتا ہے جڑی خوبصورت بی بی اتوں گزرے جان نہیں جے دینا میرے واسطے رکھ لینی ہے ایک اور امتحان آیا قدم قدم تے امتحان دم دم نال امتحان نفس نفس نال آزمائشاں جناب ابراہیم علیہ السلام مائی سیرا رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں سیرا
تو میری بیوی نہیں ہے تے ایمان دی میری بہن نہیں ہے، تو میری بیوی نہیں ہے تے چاچے دی دھی بہن نہیں ہے، میرے تیرے دورے تیرے رشتے نے، اس بدماش بادشاہ کو بچنا ہے۔ تینے اعلان کیتا ہے جڑے مردی نال بیوی ہوئے گی وہ تے میں کھو لواں گا، تے جے ماں بہن ہوئے گی تے او نہیں کھو لواں گا۔ اس واسطے اے شہرا جے بادشاہ پوچھے کہ تیرے نال جڑے مرد نے او کون نے تے تو اے کہہ دئیوں میرے پرا نے، ایک تے تیرا ویر ہے یہ لوط تے میں تیرا خامد ہاں، پر میں اسلام دا پرا نہیں ہاں تے تیرے تائے دا پتر پرا نہیں ہاں۔ اے دے ظلم کو بچن واسطے مائی صاحبہ نو لے جاندے نے سپاہی پکڑ کے بادشاہ دے سامنے پیش کر دینے تے لکھیا ہے اے جڑا فرعون ہے مصر دا، اے مائی صاحبہ نو ویکھ کے فریفتہ ہو جاندا ہے تے بری نیت نال اگے ہاتھ کردا ہے تے او دا ہاتھ شل ہو جاندا ہے، بے ہوش ہو کے ڈگ پیندا، پھر ہوش آندا، پھر مائی صاحبہ نو چھون دی کوشش کردا، پھر ہاتھ شل ہو جاندا، پھر ڈگ پیندا، دو چار دفعہ کوشش کردا تے ویندا کہ اے تے بی بی کو صاحب کرامت میں دے تک بری نیت نہیں پہنچ سکدا، تے اونوں پوچھدا شہرا کتھوں آئی ہے کتھے جانا تے دس دیے حران وچوں آئیاں، میں حران دی بیٹیاں ابراہیم نال آئیاں تے میرا لوط ویر نال ہے۔ تے او دربار تفسیراں والے نے لکھیا کہ اللہ پاک نے ابراہیم علیہ السلام تے مائی سارا جڑے مکان وچ نے او سارے پردے شیشے دے بنا دتے نے تاکہ ابراہیم علیہ السلام ویکھ لین تے کسے قسم دی نیت وچ شبہ نہ پیدا ہوے۔ اے میرے خلیلہ ویکھ لے میں اپنی سارا نو کیویں اس برائی دے برے ارادے کولوں بچا کے رکھیا۔ ابراہیم علیہ السلام ویندے نے پے سارا منظر اکھاں دے سامنے میں تے جدوں اے بے ہوش ہو کے زمین تے ڈگ پیندا آندا سارا میرے واسطے دعا کر دے میں تندرست ہو جاواں گا تے تینوں کچھ نہیں کہواں گا۔ رب دے حضور دعا کردیاں نے تندرست ہو جاندا ہے تے جدوں تندرست ہو جاندا ہے قائل بھی ہو جاندا ہے متاثر بھی ہو جاندا ہے تے آندا ہے اے ابراہیم اے سارا اے میری بیٹی ہاجرہ میں تواڈے تے خوش ہو گیا، تواڈی کرامت، تواڈی بزرگی، تواڈی نیکی، تواڈا زہد، تواڈا تقوی، تواڈی طہارت، تواڈی پاکیزگی اے ویکھ کے میں متاثر ہو گیا، میں تواڈی خدمت واسطے اپنی بیٹی ہاجرہ بھی تانوں دے دینا۔ اے فرعون جڑا مصر دا سی او دی بیٹی سی اما ہاجرہ، آکھو رضی اللہ تعالی۔ ایک بیوی سیرا دوسری ہاجرہ مل گئی، اتھوں چل دے آ کے میرا ابراہیم علیہ السلام کنان میں آباد ہو جاندے نے، شام دے علاقے وچ ایتھے آ کے ڈیرے ڈال دیتے، عمر 90 سال دی ہو گئی تے دو بیویاں نے، نبی بڈھا ہو گیا تے دوواں دی گود وچ کوئی اولاد نہیں، 90 سال دی عمر وچ نبی ہن کی آندا ہے سن لو پروانیو رب دا قرآن، اپنے ایمان تازے کر لو، رب دا قرآن سن لو تے قرآن دے نور نال اپنے سینے منور تے مزین کر لو۔ نبی 90 سال دی عمر چ کی آندا ہے، آندا رب ہب لی من الصالحین، اے میرے اللہ ابراہیم بڈھا ہو گیا، بیویاں بھی دو نے، اللہ دنیا دا میٹھا میوہ اولاد نہیں چکھی، اے اللہ رب حب لی من الصالحین۔ اور جڑے بے اولاد ہو اے وظیفہ یاد کر کے چلے جاؤ، بیبیو تسی بھی سن لو، اللہ دا نبی کہندا رب حب لی من الصالحین، اے میرے اللہ مینوں نیک پارسا بیٹا دے دے،
اللہ سارے بے اولاداں نوں نیک اولاد دے دے. دیکھیا کسے نتیجے تے پہنچ رہے ہو؟ پتہ لگا نبی بھی جدوں اولاد منگدا رب کولو، اچھی بولو کدے کولو، گج کے بولو کدے کولو. تساں تے پاکستان چ کئی ڈیپو کھولے نے، کئی ایجنسیاں کھلائیاں نے. مینوں اس کتاب دے اوتان والے دی قسم ہے، او ابراہیم خلیل دا اے درس پیا دسدا ہے، اے سبق پیا دسدا ہے، اے تعلیم پہ دسدی ہے، اے انداز پیا دسدا ہے کہ اولاد دے خزانے نے تے رب کول نے، نبی کول بھی نہیں. اچھی بولو نبی کول بھی. نبی بھی جدو اولاد منگدا تے رب کولو. اے ملنگ سلنگ پیر فقیر اے تڑنگ جڑے جے کچھ نہیں جے کر سکدے، اے تے ساری عمر بے اولاد مر جاندے نے. انہاں دے گھر تے کدی دھی بھی پیدا نہیں ہوئی. خدا دی قسم تاریخ پڑھ کے دیکھ لو. جنوں لوگ دولے شاہ آندے نے ساری عمر دے کر بچی بھی پیدا نہیں ہوئی. گجرات والے دولے شاہ دے کر ساری عمر اولاد پیدا ہوئی. نبیاں کر نہیں ہوندی، نہ دے تے نبی نو نہ دے، اور دین تے آ جائے تے گناہگاراں دیاں درجناں رلدیاں پھرن. کئیاں کولوں گنے ہی نہیں جاندے، سامنے ہی نہیں جاندے. اللہ اللہ دیکھ لا جناب، رب نے دعا قبول فرمائی تے دعا دی قبولیت دے بعد میرے رب نے میرے ابراہیم نو اسماعیل لخت جگر عطا کر دیتا. اور دو واسطے دعا کیتی ہے ابراہیم علیہ السلام، ایک اپنے اسماعیل واسطے تے ایک آمنہ دے لال واسطے. ربنا وَبَعَثْ فِيهِمْ رَسُولًا مِّنْهُمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِكَ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ. صدقے جاواں، ایک دعا کیتی تے اسماعیل ملیا، ایک دعا کیتی تے آمنہ دا لال ملیا، ایک دعا کیتی تے زمزم دا والی ملیا، ایک دعا کیتی تے کوثر دا والی ملیا. پتر ہو گیا. ایک اور امتحان بولو، ایک اللہ تو آنو امتحانات تو بچا کے رکھے. ایک اور امتحان 90 سال دی عمر جڑا پتر ملیا، اے میرے ابراہیم اینو تیرے کول نہیں رہن دینا، جا لے جا ایدی ماں نو بھی سوار کر لے تے اینو بھی سوار کر لے. ایتھوں 1200-1400 میل دور ایک جگہ ہے جتھے سبدا بھی کوئی نہیں، جتھے شدابی بھی کوئی نہیں، جتھے پانی بھی کوئی نہیں، جتھے دانا بھی کوئی نہیں، اور جتھے حیوان بھی کوئی نہیں، جتھے انسان بھی کوئی نہیں، جتھے میاں پرندہ بھی کوئی نہیں، جتھے چرندہ بھی کوئی نہیں. جا جا اوتھے لے جا جتھے کوئی فرد و بشر نظر نہیں آندا. اے اللہ حکم تیرا ہوئے تے ابراہیم کدی سر نہیں پھیر سکدا. اپنی بیوی بچے نو سواری تے سوار کر دینے تے لے آندے نے سفر طے کر دے. او حاجیو اللہ تانوں پھر حج نصیب فرمائے تے جنہ اجے تک مکہ مدینہ نہیں ویکھے اللہ انہاں نوں بار بار نصیب فرمائے. تے اج جڑے اوتھے پہنچ گئے نے اللہ انہاں نوں خریت نہ کر واپس لے آئے. اے 1400-1500 میل دا سفر طے کر کے میرا ابراہیم علیہ السلام مائی ہاجرہ نو نال لے کے اپنے لگتے جگر چند دن دا، چند مہینیاں دا، چند ہفتیاں دا اسماعیل نو نال لے کے تے اج جتھے زمزم دا کھوہ ہے ایتھے آ کے تے اتار دیندے نے. ایک مسکیزہ پانی دا دیندے نے تے ایک جناب کھجوراں دی تھیلی دے دیندے نے تے لے کے نا اپنا اونٹ تے تر پیندے نے. انہاں نوں اوتھے بٹھایا، مڑ کے نہیں ویکھیا تے تر پیندے نے.
تے مائی صاحبہ مگر دوڑ دیاں نے اے اللہ دے خلیل اے سانو ماں پترانو ایتھے جنگل چ بٹھا کے کتے تر چلے ہو؟ اللہ دے نبی نو اجازت ہی نہیں کہ مڑ کے ویکھے۔ اللہ دے خلیل کوئی غلط کر جاؤ، کوئی ہاجرہ دا قصور ہی دس دیو، کوئی اسماعیل دی غلطی دس دیو، وہ تے اجے بولن جو گاوی نہیں تے میری کو خطا دس دیو۔ اے اللہ دے خلیل اجے تے اسا موجہ نہیں مانیاں، اجے اسا کوئی پیار دیاں راتاں نہیں کٹیاں، کوئی بڑی لمبی زندگی کٹھی نہیں گزاری۔ میں تے تواڈے نکاح وچ آئیاں، اسماعیل پیدا ہویا ہے تے اج جدائیاں دے چلے ہو تے سانو کتھے اتار چلے ہو؟ جتھے کوئی مونسو غم خار بھی کوئی نہیں، جتھے کوئی یار تے اغیار بھی کوئی نہیں۔ اللہ دے خلیل ساڈی خطا کیے، اللہ دے خلیل ساڈا جرم کیے تے ابراہیم علیہ السلام مڑ کے نہیں ویندے تے جاندیاں آندے نے کوئی تقصیر تہاڈی نائی۔ اے ہاجرہ اے میرے بیٹے اسماعیل جی پھر کیوں چھڑ کے تر چلے ہو؟ آندے نے کوئی تقصیر تہاڈی نائی۔ نبی جواب سنایا کوئی تقصیر تواڈی نہیں۔ نبی جواب سنایا اسی طرح تواڈی کارم حکم خدا دا آیا۔ مائی صاحب آندیاں نے رب دیا خلیلا جے ساڈا قصور کوئی نہیں، ساڈی خطا کوئی نہیں تے پھر کیوں چھڑ کے تر چلے ہو؟ کنے آکھیا من آمرا کا، کنے حکم دیتا جے تے فرماندے نے آمرانی ربی۔ اے ہاجرہ مینوں عرصہ والے نے حکم دیتا ہے تے مائی صاحبہ کو جڑا جواب دیندیاں نے سونے دے پانی نہ لکھن دے قابل فرماندیاں نے اذ لا یضیعن اللہ ابدا۔ اے اللہ دے خلیل جاندے ہو تے جاؤ، ہاجرہ دا عقیدہ ایمان تے یقین ہے، پھر منو تے میرے بیٹے اسماعیل نو عرشہ والا ضائع نہیں کرے گا۔ پروانیو اے جے اما صبر و ثبات دی پہ کر، جدی ماں ایسی صبر و ثبات دی پہ کرتے مجسمے اوے او بیٹا کیوں نہ ہوئے، او دودھ پین والا فرزند کیوں نہ ہوئے، میں قربان جاواں، میں صدقے جاواں۔ مائی صاحبہ آ جاندیاں نے، بہ جاندیاں نے، ایک دو دن کھجورا نہ پانی نہ گزر جاندے نے۔ پروانی ہن میرے ول تک لو ذرا، محبت پیار نہ قرآن دیاں بھی زیادتاں کر لیا جے۔ پانی مک جاندا ہے، کھجورا مک جاندیاں نے، کھان پین دا سامان ختم ہو جاندا ہے تے ہن نہ مائی صاحبہ کھان تے نہ پین تے نہ چھاتی چ دودھ آئے، دودھ بھی سک جاندا ہے، پانی بھی مک جاندا ہے تے میرا اسماعیل بلکن لگ پیندا ہے، چھڑیاں مارن لگ پیندا ہے، ہونٹ سک جاندے نے، گلا خشک ہو جاندا ہے تے مائی صاحبہ کدی صفا تے جاندیاں نے، کدی مروا تے جاندیاں نے، مروا تو صفا تے ہوندیاں نے، صفا تو مروا تے جاندیاں نے، بھجدیاں نے دوڑدیاں نے۔ او پوچھو کامو کی والے کادے تو دوڑدیاں نے؟ پانی لبدیاں نے۔ بولو کی لبدیاں نے؟ سارے بولو۔ اما ہاجرہ نبی دی بیوی، میرے وال ویکھ لے، نبی دی بیوی تے نبی دی ماں، پانی لبدی ہے، 7 پھیرے لاندی ہے،
رب میرے نوے پھیرے دے پسند آئے. فرمایا ہاجرہ قیامت دیا کندا تک جیڑا حاجی حج کرنا ہے گا جب تک تیرے وانگو 7 پھیرے نہ پا لوے گا میں ادا حج ہی قبول نہیں کراں گا. اداواں پسند آ گئیاں, اداواں رب نو پسند آ گئیاں. جیڑی گل یزدانی تانوں پوچھنی چاہندا ہے اور رب دے خوف نہ مینوں دسیا جے تے انصاف نہ دسیا جے. نبی دی ماں ہے تے نبی دی بیوی ہے, نبی دی ماں ہے نبی دی بیوی ہے, اسماعیل دی ماں ہے ابراہیم دی بیوی ہے. او اس ماں نو پتہ ہی نہیں تے نبی دی بیوی نو پتہ ہی نہیں کہ جنہ صفا مروہ تے میں پانی لبنیاں اوتھوں پانی نہیں لبنا, او تے اسماعیل دے پیراں چوں لبنا ہے. خدا دی قسم ہے جے ماں نو پتہ ہوندا, اللہ دی ولیاں نو پتہ ہوندا کہ پانی تے اسماعیل دے قدماں چوں نکلنا ہے, کدی بھی صفا مروہ تے داں دوڑ دی. پتہ لگا مائی ہاجرہ نو پتہ ہی نہیں, اچھی بولو پتہ نہیں, اونوں علم غیب ہی نہیں, اونوں علم غیب ہی اونوں علم غیب ہی نہیں. جے پتہ ہے کہ پتر دے قدماں چوں چشمہ نکل جانا ہے تے ماں صفا مروہ تے کدی دوڑ دی نہ, اس طرح بھی تے بے تابی دے پھیرے پاندی نہ. ہن دیکھیا پانی نظر نہیں آیا, کوئی اوندا جاندا قافلہ نظر نہیں آیا تے ادھر دا فکر ہے جنگل بیابان چوں کوئی بگیاڑا کے پتر نوں چک کے نہ لے جائے. مائی صاحب دوڑدی آ رہی نے, دوڑدیاں آ رہی نے تے قریب آن کے کی ویندیاں نے کہ جبریل نے پردہ سایہ کیتا ہے تے چشمہ پانی دا جاری ہویا. اللہ تانوں وہ پانی پینا نصیب فرمائے. پانی نکلیا بخاری شریف اندر موجود ہے. میرے مصطفیٰ علیہ السلام نے فرمایا اماں جی وہ دیتے منڈیر بناندیاں نے پانی اگا پیچھے پھیل نہ جائے تے روڑ نہ جائے, ضائع نہ ہو جائے. میرے آقا فرماندے نے اللہ اسماعیل دی ماں تے رحم کرے, جے ارد گرد دیوار نہ بناندی تے ساری دنیا تے زمزم پھیل جاندا. اور خدا دی قسم اج پھیل ہی گیا ہے. بولو اج پھیل ہی. دسو ہاں یزدانی تے دعویٰ کردا ہے کوئی ملک کائنات وچ ایسا نہیں جتھے زمزم نہ جائے. اور پاویں افریقہ پاویں امریکہ پاویں انگلینڈ پاویں جرمن پاویں روس پاویں ہندوستان پاویں افغانستان پاویں مسلمان ملک پاویں کافر ملک پاویں اسلامی حکومت پاویں غیر اسلامی حکومت پاویں سوشلسٹاں دی ہے پاویں انگریزاں دی ہے پاویں عیسائیاں دی ہے پاویں مجوسیاں دی ہے پاویں مسلماناں دی ہے پاویں شیعہ دی ہے پاویں کسے فرقے دی ہے, جڑا بھی ملک ہے کائنات اتے اتے زمزم پہنچدا ہے. اور صدقے جاواں قربان جاواں زمزم 3 لاکھ حاجی ڈرم بھر بھر کے لے آندا تے زمزم مکدا ہی نہیں. او خوہ سکدا ہی نہیں, آکھو خوہ سکدا ہی نہیں. نبی دا معجزہ نا, خوہ سکدا ہی نہیں. ایک گل ہور نہ کراں, زمزم بسدا نہیں. جا یزدانی دا اعلان ہے زمزم دا پانی لیا کے 6 مہینے رکھ دے بسے گا نہیں, سال رکھ لے خراب نہیں ہوئے گا, وہ 10 سال رکھ لے او دے ذائقے چ فرق نہیں پوے گا. اے معجزہ میرے نبی اسماعیل دا, اس واسطے خدا دی قسم اٹھا کے کہنا قیامت دیاں کندا تک کئی خوہ پھٹن گے, کئی چشمے خشک ہون گے تے کئی ابلن گے, پر یہ چشمہ ایسا ہے سکے گا بھی نہیں تے مکے گا بھی نہیں, بسے گا بھی. برکتی برکت رحمتی رحمت شفائی شفا. پتر ہوں پانی پیندا تے ودا جاندا ہے ودا جاندا, اللہ اللہ بھجن نٹھن لگ پیا. میرا ابراہیم شام نو چلے گئے, اوتھے پھر ایک دن خواب آیا. خواب کی آندا ابراہیم جڑی پیاری چیز میرے رات ذبح کر دے. اٹھ کے اٹھ ذبح کیتے, دوجے دن کیتے, تیجے دن کیتے. فرمایا نہیں نہیں نہیں
جڑی محبوب چیز ہے وہ ذبح کر دے تے محبوب اس ویلے ابراہیم دا بیٹا ہی بیٹا سی بڑھاپے دا سہارا آئے آن کے اندر نے میرے ابراہیم میں خواب چ ویکھیا تینوں ذبح پیا کرنا فانظر ماذا ترى اے میرے پترا دس تیرا کی خیال ہے تے پتر دیکھو پتر ہے آندا یا ابتی فعل ما تؤمر ستجدنی انشاءاللہ من الصابرین اللہ انہاں دے سینے قرآن دے نور نہ منور فرما سن لو قرآن آندے نے مفسرین نے لکھیا آندے نے نہیں پیاری ہاجرہ میرے پتر اسماعیل نو نوا دے تو آدے چھوٹے جے کو 2-3 سال دے نکھن پجن لگ پہ آندے کی نے زلفیں اس دے کنگی پھیرو تے سرما ڈالو اکھیں فرزندان تو کون چنگیرا او ہاتھ نہ آون لکھیں کی گل ہے جناب آندے نے صاحب میرے دعوت کارن کھانا خوب پکایا خاص کر کے اس میرے کارن مینوں سد بلایا مانوا تو دیندی ہے سرما پا دیندی ہے کنگھی وا دیندی ہے انگلی نہ پتر نو لا لیندے نے تے تر پیندے نے او ماں پیو سن لو تے پترو سن لو کدی آسمان دی اکھ نے ایسا منظر نہیں ویکھیا کہ اج پیو اپنے پتر نو لے چلیا تے پتر وی او جڑا بڑھاپے چ کوئی ملیا تے باپ بڈھا تے پتر بھی کو ہوئے تے لے کے تر پیا اونوں ذبح کرن واسطے کائنات دی اکھ نے تکیا ہی نہیں ویکھیا ہی نہیں لے کے چلے جاندے نے راہ چ شیطان ملدا ہے آندا کدی پیو نے بھی پتراں نو ذبح کیتا ہے تے میرا ابراہیم علیہ السلام نے کنکر مارے کی مارے اگے چند قدم گئے تے پھر آندا کدی پیواں پتراں نو ذبح کیتا ہے پھر کنکر مارے اگے گئے تے پھر آندا کدی پتراں نو پیواں ذبح کیتا ہے پھر کہیں کر مارے رب نو اڈاواں پسند آئیاں اور قیامت تک دے حج کرن والے ہو جدوں تھے جاؤ گے تے میرا ابراہیم دی سنت نو تازہ کرنا جے اونج جا کے 3 جگہ سے کہیں کر ماریا جے اگے گئے جا کے لٹایا اور پتر نے اپنا گلا اپنا سر اپنی گردن زمین تے رکھ دیتی میرے وال تک لو آسمان پھٹ جاندہ زمین شک ہو جاندی ہے دل جڑے نے پس جاندے نے سینے فغار ہو جاندے نے میرے برادر انج پتر لیٹ جاندہ ہے تے آندا ابا جی میریاں اکھاں تے بھی پٹی بن لیا جے تے ابا جی جے اسماعیل ذبح ہو جائے تے آ میرے کپڑے جا کے میری ماں پردیسن حاجرہ نو بخا دیا جے تاکہ جڑی ماں نے میرے واسطے وطنوں بے وطنیاں کٹیاں نے جڑی ماں نے پردیس کٹے نے جنگلاں وچ میرے واسطے آباد ہو گئی ہے او ماں دے دل نو کو سہارا مل جائے گا تے ابا جی چھری تیز کر لیو تاکہ امتحان دے پرچے وچ دیر نہ ہو جائے پرچیاں دا ٹائم مک جاندا ہے کسے پرچے دا ٹائم گھنٹہ ہوندا ہے کسے دا آدھا گھنٹہ ہوندا ہے ابا جی جلدی کرے اجے تاکہ پرچے دا ٹائم نہ مک جائے ابراہیم علیہ السلام بیٹن لٹا لیندے نے تے اپنا گوڈا گنتر تے رکھ لیندے نے چھری تیز کیتی ہے چلاندے نے چھری گردن کٹ دی نہیں اے چھری کٹ دی کیوں نہیں چھری زبان حال نہ کہندی ہے اے ابراہیم تیرے آنکھیں لگا کہ میرا بے جلیل دے لگا اے انہیں تے حکم دیتا ہے فرمایا حکم تے تینوں دیتا سو ذبح کرن دا تے مینوں آکھیا سو نہ کریں
تیری مننا کہ عرصہ والے رب دی مننا میرے برادر زور لاندے نے گلا نہیں کٹیا جاندا عرصن تو آواز آندی ہے اے میرے ابراہیم تیرے پتر دی جان لینی منظور نہیں سی امتحان لینا منظور سی وَتَلَّوْا لِلْجَبِينِ وَنَادَيْنَاهُ أَن يَا إِبْرَاهِيمُ قَدْ صَدَّقْتَ الرُّؤْيَا إِنَّا كَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ ایسا بچڑے نو بھیج دیتا دمبے نو بھیج دیتا یہ جگہ پہ ایسا کسی جانور نو بھیج دیتا اللہ تیرا لکھ شکرے کہ تیرا سمجھاری نہیں ہو گئی نہیں تے ساڈے واسطے مشکل بن جانی سی کسی بھی پتر دی قربانی کرنی نہیں سی کرنی کتوں خلیل ہوندا تے کردا روز او میاں اے مشکل ہو جانی سی اللہ تیرا لکھ شکر ہے کہ سانو اس امتحان چ نہیں ہو پایا اللہ فرماندا نے وفدیناہ بذبح عظیم وترکنا علیہ فی الآخرین ایسا کیا تیری سنت قیامت تک جاری کر دے گے آج دیکھو نا گلیاں بازار شہروں پنڈا بکرے بکرے چھترے چھترے اللہ کی گل ہے فرمایا یزدانی اے سنت ابراہیمی نو تازہ کرن دے دن آ رہے ہیں اے ساتھیو بزرگو جب پتر ذبح کرن دی رسم چل جاندی مشکل اج تے پتر نے ذبح کرنا امیاں بکرا چھترا ذبح کرنا وہ لوگ جنہوں طاقت بھی ہے ہمت بھی ہے جو بھی کترا جان تو میں سمجھنا اس تو زیادہ بدبختی کائنات وچ کوئی نہیں اے سنت ابراہیم ادوں دی چلی ہے قیامت تک جاری رہے آ دیکھو نا پاکستان ہوے ہندوستان ہوے افغانستان افریقہ امریکہ لیندا چڑھدا تسی حج تے گئے ہو جڑے لوگوں کو پتا ہے 30-32 لاکھ آدمی ہوتے قربانی کرتا ہے تو جڑے دوسرے ممالک نے انہوں دان دادا کر لو اور 35 لاکھ کی آبادی لاہور دی ہے وہ دان دادا کرو 60 لاکھ کی آبادی کراچی دی ہے دان دادا کرو کہ تین کو لکھان دے حساب نال جانور ذبح ہونے نے یہ سارے دے سارے سنت ابراہیمی دی تال یاد پیدا ہو رہی ہے تو میرا رب دی برکت ہے کہ جانور کٹن نہیں دینا دن ب دن ودتے ہی جاندے نے ایمان نہ دسو دن ب دن ودتے ہی کیوں ودتے جاندے نے برکت ہے اللہ دے نام دی ایک بکری سوکے نا تے بڑی چھال مارے 2-3 لیلے دے دیندی تے کتیاں دیکھا جے 9-9 10-10 جانے دیندیاں ہیں اور نہ کہ کدی اجڑ نہیں ہوئے اجڑ ہوندے نے تو بکریاں دے کدی کتے ذبح نہیں ہوئے انہاں دے اجڑ بھی کونی ہوئے جم دے بھی بہتے نے ذبح نہیں ہوندے اجڑ نہیں ہوندے اے جم دے تھوڑے نے ذبح روز ہوندے نے تے اجڑ روز بندے نے برکتاں نے تے ساریاں برکتاں نے میرے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا اور جڑا جانور قربانی دا دے گا او دا خون دا قطرہ زمین تے ڈگدا نہیں تے اللہ گناہ پہلو معاف کر دیندے نے تے میرے نبی نے فرمایا جن میں جانور دی کنڈ تے لو ہوندے نے وال ہوندے نے اونیاں اللہ قربانی کرن والے نیکیاں عطا فرما دیندے نے پروانے ہو فضائل مکدے نہیں مناقب مکدے نہیں درجات مکدے نہیں ٹائم مک جاندا ہے میں ان الفاظ سے اتفاق کرنا ختم کرنا اللہ مینوں تے تانوں اپنے قرآن نبی دے فرمان سے عمل دی توفیق عطا فرمائے صدق اللہ العلی العظیم وصدق رسول النبی الکریم
ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدا عبده ورسوله. اللهم صل على محمد وعلى آل محمد كما تحب وترضى. صاحبو اور میرے پیارے ساتھیوں، کہ میتوں دفن کر کے قبر تے اذان کہہ لینی چاہیے کہ نہیں؟ لو ایمان نہ دسو سارے کہ میرے نبی دے وقت میں کدی کوئی فوت ہویا سی کہ نہیں؟ بولو بولے تو انجو کہ جی تھی سارے فوت ہوئے. میرے نبی دے وقت میں کوئی فوت ہویا سی کہ نہیں؟ میرے آقا دیاں بیویاں فوت ہوئیاں، بیٹیاں فوت ہوئیاں، 4 بیٹے فوت ہوئے، 3 دھیاں فوت ہوئیاں، صحابہ فوت ہوئے، چاچے فوت ہوئے، شہید ہوئے، سینکڑے کی تعداد. میرے نبی نے اپنے ہاتھوں نال دفن کیتے. کدی میرے پیغمبر نے آپ یا کسی صحابی کو اذان کہلوائی ہے؟ چلو جے کتے کہلوائی ہے تو سانوں دکھا دو، اسی بھی کہنی شروع کر دیں. ساری تو گل ہی سیدھی جی ہے. نہیں تو اپنا مسلک لیا، میں اپنا لیا. آ دیکھے نا ذرا، ایک پاسے قرآن رکھنے تو ایک پاسے حدیث رکھنے. تو اپنا مسلک لیا، میں اپنا لیا. پھر قرآن تے حدیث کو فیصلہ کروانے ہیں. جے تیرا ملیا تو تیرا کر لواں گے، جے میرا ملیا تو میرا کر لواں گے. گل سیدھی ہے کہ نہیں؟ اب بولو آ قرآن ہے تے آ حدیث ہے. بخاری، مسلم، ابو داؤد، ترمذی، نسائی، ابن ماجہ. میں وچ آمین آنا، تو وچ جمعرات کر. میں وچ رفع یدین کرنا، تو چالیا کر. میں سینے تے ہاتھ بننا، تو کنڈے پر. نہیں میں فاتحہ پڑھنا، تو ملاد کا جلوس کڈ. میں آمین آنا، تو قبروں تے بانگ آخ. میں رفع یدین کرنا، تو میلے عرس کر. میں رفع یدین کرنا، تو کھانا اگے رکھ کے ختم پڑھ، تیجا چال یا ساتا کر. میں رفع یدین کرنا قرآن حدیث وچ کھلو کے تے تو 11ویں پکا. پھر قرآن حدیث کو پوچھ لیں گے کہ کام تیرے ملتے ہیں کہ کام میرے ملتے ہیں. جی تیرے مل گئے تو میں کر لواں گا، جی میرے مل گئے تو تو کر. ایمان نہ دسو کوئی لڑائی ہے؟ اب بولو کوئی جھگڑا ہے؟ ایک گل تو نقل دی، عقل دی گل کی ہے. یہ تو نقل دی ہے نا کہ نبی اذان نہیں دیتی، صحابہ قبروں تے اذان. تو عقل دی گل میں پوچھنا کہ پیشی دی نماز پہلو پڑھتے ہو کہ بانگ پہلو آتے ہو؟ بولو اے بولو تو صحیح.
اچھا دیگر دی بانگ پہلو آندے ہو کہ نماز پہلو پڑھتے ہو؟ شام دی بانگ پہلو آندے ہو کہ نماز؟ اب بولو تو صحیح. اچھا عشاء دی فجر دی بانگ پہلو آندے ہو کہ نماز؟ بولو. پتہ لگا کہ 5 کو نمازاں نے بانگ پہلو آنے تے نماز اتنے کی کر دو قبرستان تے نماز پہلو پڑھ دیو بانگ پچھوں آندے ہو. پاگلو ہر تھان نماز پچھوں بانگ پہلو اتنے قبرستان تے جا کے پہلو نماز پڑھ لینا بانگ پچھوں آندا. اللہ اس قوم کو ہدایت فرما. جے تو پاگلا آکھنی ہے بانگ تے نماز تو پہلو آکھ نماز تو پر انہوں پتہ ہے کوئی نہیں. چلو اتنے بندے ترا جاندے نے پچھوں دا لگ جاندے. گل کوئی نہیں جی مسئلہ نہیں دے تو لگ کے چڑھ دے تک دا کوئی مولوی یزدانی دے سامنے آ کے مسئلہ ثابت نہیں کر سکتا. میری دعوت جے میرا اعلان جے اج بھی کل بھی پرسوں بھی سال تک بھی کوئی کاموں کی دا لنجے دا چڑھدا کوئی مولوی کتوں مینوں دکھا سکتا. اور کاموں کی دے مولویاں نال تے میری اس مسئلے تے گفتگو ہوئی ہے مناظرہ ہویا انہاں لکھ کے دتا کہ تیرا اسی جواب نہیں دے سکتے. مسلک اہل حدیث واسطے یزدانی خنجر کھاندا مسلک اہل حدیث واسطے مارا کھاندا اپنی عزت اپنی جان اپنا مال اپنی اولاد مسلک اہل حدیث واسطے داں تے لگا دیندا تے مسلک بیان نہ کرے. یہ نہیں ہو سکتا کہ میں بیان نہ کرا. میرے برادر ایک دوست نے ہو رکا بھیجا رکے تے بڑے نے اشتہار بھی آئے نے سبحان ربک رب العزت مہا عید پڑھنی ہے کہ نہیں سویرے پڑھ لیے آدھے نہیں انشاءاللہ. اچھا چلو پڑھ لیں گے انشاءاللہ پڑھ لیں گے. میرا خیال ہے کہ عید کی نماز 7 بجے اگر ادا کی جائے کیونکہ اج میں سورج وہدا رہا 7 بجے اگر ادا کی جائے تو لیٹ تو نہیں ہو جائیں گے کیونکہ قربانیاں نہیں کرنیاں نے. دوسری مساجد میں بھی اعلان کروا دینا انشاءاللہ الرحمن عید کی نماز 7 بجے ادا کی جائے. سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ. الرحمن الرحیم الحمد للہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بل تؤثرون الحياة الدنيا والآخرة خير وأبقى إن هذا لفي الصحف الأولى صحف إبراهيم وموسى. الله أكبر. سمع الله لمن حمده. الله أكبر. الله أكبر. الله أكبر. الله أكبر. بسم الله الرحمن الرحيم.
الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا لست عليهم مسيطر إلا من تولى وكفر فيعذبه الله العذاب الأكبر إن إلينا إيابهم ثم إن علينا حسابهم الله أكبر سمع الله لمن حمده الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر السلام علیکم ورحمۃ اللہ السلام علیکم ورحمۃ اللہ بھائی اے میرے دوست تسی اتنے جمعہ پڑھتے ہیں تو ہم سے پتہ ہی ہے 2 مہینے تو 2 مہینے تو بیبیاں شکایت کر رہی ہیں کہ سانوں کسے جمعے بھی سپیکر دی آواز نہیں پہنچتی 2 مہینے تو صرف ساڈے گھروں جمعہ نہیں پڑھنا ہوندیاں جنہ دے گھروں جمعہ پڑھنا ہوندیاں نے انہوں نے پتہ ہے کہ 2-2.5 رمضان تو لگ کے انہوں کی شکایت ہے کہ سانوں کدی پتہ لگا ہی جڑا ادھر ہارن لگا کدی چلے ہی نہیں جی چلے تو شاہ تے شور مچی سارا جمعہ لنگ جانا میں پچھلے تو پچھلے جمعے بھی آگاہ کیتا سی اج کا بھی تصا حال ویخ لیا کہ ادھا خطبہ ہو گیا تو پھر جڑا انتظام ہویا وہ بھی نہ ہونے کے برابر اس واسطے آئندہ جمعے تک اگر سپیکر سے جو خرچ آتا ہے وہ کر کے پھر صحیح نہ کیتا گیا تو سانو شکایت کا مزید حق ہوئے گا 2-3 مہینے تو بیبیاں کو کوئی پتہ نہیں لگ رہا اس واسطے فوری طور پر صحیح کرانا چاہیے تھا کہ بد مزگی پیدا ہو الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین مولا کریم اپنی توحید دی سمجھ عطا فرما اپنے پیغمبر علیہ السلام دا صحیح تابعدار بنا اے میرے اللہ جڑے پریشانیاں دور فرما اے اللہ جڑے دکھی نے انہاں دے دکھ دور فرما اے اللہ جڑے سارے مجمع چ بے اولاد نے نیک اولاد عطا فرما میرے اللہ جڑے سارے بیمار نے صحت کاملہ عطا فرما
اللہ تیرے درد منگتے فقیر آئے نے اللہ چوڑیاں رحمت فضل نہ کر دے میرے اللہ مسئلہ کرے دیا گلبہ تے چرچا فرما اللہ ساڑیاں نیکیاں تے باتوں قبول فرما میرے اللہ ساڑے حکمرانوں نیک تے نمازی بنا پاکستان میں استحکام نصیب فرما صلی اللہ علیہ محمد و آلہ اجمعین.